مختلف علاقے اندر تشریف لے گئے اور بہت ساریاں قوماں اور قبیلیاں اندر وقت گزاریا تو ہر جگہ یہ ہوئی ویکھیا کہ لوگ اللہ دی عبادت کرن دی بجائے مٹی اور پتھر دے بے جان بتاں دی پوجا اور پرتشش کر رہے نے، ستاریاں اور سیاریاں نو اپنا معبود بنائی پھر دے نے اور ان معبودان باطلہ دے عبادت خانے بنا کے اونا دے سامنے نظر و نیاز رکھ دے نے۔ تو پیارے خلیل علیہ السلام نے ہر جگہ تو لوگاں نو شرک تو روکیا اور اونا نو اللہ دی توحید دی دعوت دیتی۔ ان ضرورت سی کہ ایک کار تعمیر ہوئے کہ جیڑا توحید دا مرکز بنے، جتھے صرف ایک اللہ دی عبادت ہوئے، جتھوں ہدایت دیا کرنا بکھر کے پوری دنیا نو منور کر دے۔ لہذا اللہ ذوالجلال والاکرام دی نشان دہی دے مطابق سیدنا حضرت ابراہیم علیہ السلام نے وادی مکہ اندر ہی کار تعمیر فرمایا اور اس کار دا تذکرہ رب العالمین اپنے قرآن دے اندر فرما رہے نے۔ پروانیو قرآن دیو، آئیے ذرا بڑے پیار اور بڑی محبت دے نال اللہ ذوالجلال والاکرام دے قرآن نو اور صاحب قرآن امام الانبیاء حبیب خدا محبوب کبریا امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام دے پیارے فرامین نو اپنے ذہن نشین فرمانا۔ رب العالمین اعلان فرما رہے نے، اللہ ذوالجلال فرمان دے میں وَإِذْ بَوَّأْنَا لِإِبْرَاهِيمَ مَكَانَ الْبَيْتِ، اے میرے سونے محبوبہ یاد کرو او وقت کہ جدو اسان ابراہیم علیہ السلام واسطے بیت اللہ دی جگہ مقرر فرما دیتی اور نال حکم دے دیتا اللہ تشرک بھی شیئا، کہ اللہ تو علاوہ کسی نو شریک نہیں ٹھہرانا، وَطَهِّرْ بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْقَائِمِينَ وَالرُّكَّعِ السُّجُودِ، اور میرے گھر بیت اللہ نو طواف قیام رکوع اور سجود کرنے والے واسطے پاک اور صاف کر دیو۔ لہذا آج دے اس خطبہ جمعہ دے اندر میں کعبۃ اللہ دی تعمیر بیت اللہ دی تعمیر دے متعلق گفتگو کرن دی کوشش کرانگا۔ اللہ دے حضور دعا فرماؤ کہ اللہ سانو ساڈی زندگی دے اندر بار بار حج بیت اللہ یا عمر دی سعادت نصیب فرما چھڑے۔ میرے برادر آئیے ذرا غور فرمانا، کیڑا کعبہ ہے کہ جیڑ دے مختلف نام رب العالمین دے قرآن دے اندر مختلف مقامات تے بکھرے ہوئے نظر آ رہے نے۔ آئیے ذرا غور فرمانا کہ کعبۃ اللہ دے بیت اللہ دے نام کیڑے کیڑے نے، ترتیب دے نال پھر میں اپنی بات نو اگے بڑھاواں گا۔ سنی اللہ دی پاک کلام نو، اور کعبہ دا پہلا نام ہے کعبہ، جدا مطلب ہے اچھی جگہ، جیسا کہ رب العالمین قرآن دے اندر اعلان فرما رہے نے۔ اللہ ذوالجلال فرمان دے میں جعل اللہ الکعبۃ البیت الحرام
اللہ نے کعبہ نو احترام والا گھر بنایا ہے، اور اسی طرح کعبہ دا دوسرا نام ہے البیت، جیدہ مطلب مخصوص خاص کر۔ اللہ فرماندے نے وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ، اللہ فرماندے نے اساں نے اس گھر یعنی کعبۃ اللہ نو لوگاں واسطے ثواب اور اکٹھے ہونے والی جگہ بنایا ہے، اور اسی طرح کعبہ دا تیسرا نام ہے بیت عتیق، جیدہ مطلب پرانا کر، قدیمی کر۔ قرآن اعلان فرما رہا وَلْيَطَّوَّفُوا بِالْبَيْتِ الْعَتِيقِ، انہاں نو چاہیدا ہے کہ او بیت عتیق دا طواف کرن۔ کعبۃ اللہ دا چوتھا نام ہے حرم، جیدہ مطلب اس گھر دا احترام فرض ہے، جیسا کہ اللہ قرآن دے اندر اعلان فرما رہے نے، فرمایا اولم نمکن لہم حرما آمنا، کیا اساں نے انہاں واسطے امن والے حرم نو ٹھکانہ نہیں بنایا۔ پنجواں نام ہے بیت الحرام، جیدہ مطلب احترام والا گھر۔ قرآن اعلان فرما رہے ہیں، اللہ ذوالجلال فرماندے نے وَلَا آمِنَ الْبَيْتَ الْحَرَامَ، اور نہ ہی او بیت الحرام دا ارادہ کر دینے۔ چھواں کعبہ دا نام بیت المحرم، جیدہ مطلب ادب والا گھر، جیسا کہ قرآن کہہ رہا عند بیتک المحرم، اور میں اپنی اولاد نو اللہ تیرے گھر دے قریب آباد کر آیا وا۔ ستواں نام بیت حرام، مسجد حرام، جیدہ مطلب حرمت والا گھر، عزت والا گھر۔ قرآن کہہ رہے من المسجد الحرام الى المسجد الاقصی، سیر کروائی اسان مسجد حرام یعنی کعبہ تو لے کے مسجد اقصی تک، تو اے او کعبہ کے جدے نام اللہ ذوالجلال ولی کرام میں قرآن دے اندر رکھے ہوئے نے۔ اور کعبہ اس وقت تو ہی زمین تے آیا ہے جدو جناب آدم علیہ السلام زمین تے اتارے گئے سن، جیسا کہ طبرانی کبیر دے اندر اور مجمع الزوائد دے اندر صحیح موقوف سند دے نال موجود ہے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما بیان کر دینے کہ جدو اللہ ذوالجلال ولی کرام میں آدم علیہ السلام نو زمین تے اتارے نال اللہ ذوالجلال فرمان دینے اے میرے آدم میں تیرے نال زمین تے ایک گھر بھی اتار رہا ہوں، جس طرح میرے عرش دا طواف کیتا جاندا ہے اسی طرح اس گھر دا زمین دے اتے بھی او دا طواف کیتا جائے گا، جس طرح میرے عرش دے قریب نمازاں پڑھیاں جاندیاں نے اسی طرح اس گھر دے قریب بھی نمازاں پڑھیاں جان گیا۔ پھر جدو نوح علیہ السلام دی قوم تے طوفان آیا، کعبہ اٹھا لیا گیا سی، ادھے بعد انبیاء علیہ السلام اندازے دے نالی او دا حج کر دے سن۔ پھر اللہ نے کعبے دیاں بنیاداں اور او دی جگہ نبی حضرت ابراہیم علیہ السلام نو دس دیتیا سن اللہ۔ اور پھر کعبہ او کعبہ ہے کہ جدہ دو نبیوں تو علاوہ ہر نبی نے اس کعبے دا طواف کیتا ہے، حج کیتا ہے، جیسا کہ امام بہقی رحمت اللہ علیہ نے محمد بن اسحاق رحمت اللہ علیہ دی سند تو عروہ بن زبیر رحمت اللہ علیہ تو نقل کیتا ہے کہ حضرت ہود علیہ السلام اور حضرت صالح علیہ السلام تو علاوہ سارے نبیوں نے حج کیتا ہے، کیونکہ یہ دونوں نبی تبلیغی
मसरूफियात अंदर मशगूल रहे सन, लिहाजा काबतुल्लाह दा हज ना कर सके। तूफाने नूह दे बाद सुरख टीला रह गया सी। फिर जनाब हजरत इब्राहीम अलैहिस्सलातो वस्सलाम में काबे दी तामीर की थी, जैसा कि सही बुखारी दे अंदर मौजूद है। हजरत अब्दुल्ला बिन अब्बास रज़ी अल्लाह ताला अन्हुमा बयान कर देने कि आमिना दे दुर्रे यतीम जनाबे मोहम्मद कह दियो सल्लल्लाहु अलैहि सलातो वस्सलाम ने इरशाद फरमाया कि एक दिन हजरत जनाब इब्राहीम अलैहि सलातो वस्सलाम मुल्क शाम जो मक्का मुकरमा दे अंदर तशरीफ ले आए तो सैयदना इस्माईल अलैहि सलातो वस्सलाम ज़मज़म दे कुएं दे करीब एक दरख्त दे तर नीचे अपने तीर तराश रहे सन, तीर बना रहे सन। हजरत इस्माईल अलैहिस्सलातो वस्सलाम अपने बवालदे गिरामी नूं वेखिया ते दौड़ के सीने दे नाल चिमट जांदे ने, मोहब्बत दा इजहार करन लग पैंदे ने। ते प्यारे इब्राहीम अलैहिस्सलातो वस्सलाम फरमांदे ने, ए मेरे बेटे इस्माईल, अल्लाह ने मैनू इत्थे मक्के दे अंदर अपना घर बनाने दा हुक्म दिता है, लिहाजा तू मेरी मुआवनत करनी है। जी अब्बू जी, जिस तरह तुहाडा हुक्म ते आर्डर है। और दोनों ही बाप बेटा तमीराती काम शुरू कर देंदे ने। एक उच्चे टीले ते बैतुल्ला दी बुनियाद तमीर कीती, नाले तमीर करदे जा रहे ने ते नाल रब दे कोलों दुआवां करदे जा रहे ने। अल्लाह फरमांदे ने, वा इज़ यरफ़अु इब्राहीमुल क़वाइद मिनल बैत व इस्माईल। जितो इब्राहीम अलैहिस्सलाम और जनाब इस्माईल अलैहिस्सलाम बैतुल्ला दियां दीवारां उठा रहे सन ते नाल दुआ कर रहे सन, रब्बना तक़ब्बल मिन्ना, ए साडे परवरदिगार साडी मेहनत नूं कबूल फरमा ले, साडी मेहनत नूं मंजूर कर ले। इन्नका अंतस समीउल अलीम, बेशक तू ही सुनने वाला और जानने वाला है। रब्बना वजअलना मुस्लिमैन लका, ए साडे परवरदिगार सानू अपना फरमा बरदार बना के रखिए। व मिन सुर्रियतिना उम्मतम मुस्लिमतन लक, और साडी औलाद दे विचों भी एक गिरोह नूं फरमा बरदार बना के रखिए। व अरिना मनासिकना, और सानू साडी इबादत दा तरीका सिखा दे। व तुब अलैना, और साडे ते रहम फरमा, इन्नका अंत तव्वाबुर रहीम, बेशक तो तवज्जो फरमान वाला और मेहरबान है। रब्बना वबअस फीहिम रसूलन मिनहुम, ए साडे परवरदिगार इन्हां मक्के वालियां दी नस्ल दे विचों ही एक रसूल भेज दे। यतलू अलैहिम आयातिका व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा, ओ रसूल मबूस फरमा दे जेड़ा इथों दे रहन वालियां नूं तेरियां ऐतां पढ़ पढ़ के सुनावे और नाल किताबो हिकमत यानी कुरान और हदीस दी तालीम सिखाए। व युज़क्कीहिम, और ओ रसूल इन्हां नूं शिरक दी गंदगी दे कोलों पाक भी कर छड़े। इन्नका अंतल अजीजुल बेशक तू गालिब हिकमत वाला है। इब्राहीम ते बेटा उसदा जद काबा लगे बनावन,
جس نیازو مولا اگے دعاواں پہ فرماون ساڈے مولا ساڈی طرفوں ساڈے مولا ساڈی طرفوں کر قبول کمائی راز دلاں دے جانن والی تیری ذات الہی سنے اولادا سانو مولا تابع دار بنائی نیکا اندر شامل رکھی آخر مرد عطائی عبادت طریق حج سلیق سانو دسی سارے نظر عنایت رکھی ہمیشہ ساڑھے معبود پیارے مکے اندر ان دی نسلوں پیج رسول گرامی ان تائیں قرآن سنائے دسے دین تمامی واز توحید سنا کر مولا شرک و پاک بنائے سے آفدنائی حکمت مولا ان تائیں سکھائے جناب اسماعیل علیہ السلام پتھر اٹھا کے لے آ رہے تھے باب ابراہیم علیہ السلام کعبے دیاں دیواراں بناندے جا رہے تے جدوں دیواراں اچھیاں ہو گئیاں جناب اسماعیل علیہ السلام ایک ایسا پتھر لے آئے کہ جد اوپر جناب ابراہیم علیہ السلام کھڑے ہو گئے بیت اللہ دی تعمیر کرن لگ پیندے نے اور پھر اللہ نے اس پتھر نو ایسی شان عطا فرمائی ہے کہ جدے بارے رہندی دنیا تک اعلان فرما دیتا وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى حسن بیت اللہ نو ثواب اور امن والی جگہ بنایا ہے اور مقام ابراہیم نو جائے نماز بنا دیتا ہے اور ایسے ہی پتھر نو اللہ نے ایک نشانی بھی قرار دیتا ہے فرمایا فیہ آیات بینات مقام ابراہیم لوگو حرم دے اندر واضح نشانیاں نے انہاں دے وچوں ایک نشانی مقام ابراہیم بھی ہے اور ایسے ہی پتھر دے متعلق آمنہ دلال علیہ السلام نے ارشاد فرمایا جیسا کہ جامع ترمذی دے اندر صحیح سند صحیح غیری ہی سند دے نال اے روایت موجود ہے اور اس حدیث دے راوی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما نے بیان کر دینے کہ آمنہ دے در یتیم جناب محمد کہہ دیو صلی اللہ علیہ السلام میں ارشاد فرمایا آپ فرما دینے مقام ابراہیم جنت دا موتی ہے اللہ نے اے دی روشنی نو بجا دیتا ہے اگر اللہ اے دی روشنی نہ بجان دے تے مشرق و مغرب دے درمیان ہر چیزی روشن ہو جانی سی اور مستدرک حاکم دے اندر حسن سند دے نال موجود ہے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ فرماندے نے بیان کر دینے کہ کعبہ تعمیر کر دیا جدو حجر اسود والی جگہ آئی ہے حضرت ابراہیم علیہ السلام حجر اسود والی جگہ تے جدو پہنچ دینے تے فرمان دینے اے میرے بیٹے اسماعیل
خلیل ایک بہترین پتھر لے کے آؤ تاکہ بطور نشانی واسطے نصب کر دیتا جائے او پتھر۔ جناب اسماعیل علیہ السلام ایک سفید پتھر لے آندے نے تے پیارے ابراہیم علیہ السلام کعبۃ اللہ دے کونے تے اس پتھر نو ٹکا دیندے نے جتھے ہون حجر اسود اس جگہ تے یہ پتھر ٹکا دیتا۔ اور جناب اسماعیل علیہ السلام پوچھتے رہے ابو جان اے پتھر کون لے کے آیا؟ تو جناب ابراہیم علیہ السلام فرماندے نے اے پتھر جناب جبریل علیہ السلام لے کے آئے نے۔ جامع ترمذی دے اندر صحیح سند دے نال دوسری روایت ہے، حضور علیہ السلام نے فرمایا کہ اے حجر اسود جیڑا دودھ نالوں زیادہ سفید سی، اینا چٹا سی۔ آپ علیہ السلام نے فرمایا کہ ابن آدم دے گناہاں نے اینو کالیاں کر دیتا ہے، یعنی ساڈے گناہاں دی وجہ تو حجر اسود جیڑا ہے، اسود دا مطلب ہی کالا ہے، پتھر ہے دودھ نالوں بھی سفید سی، لیکن آدم علیہ السلام دے گناہاں دے اثر دے نال او پتھر جیڑا کالا ہو گیا، اسے واسطے انہوں حجر اسود کیا جاندہ ہے۔ اور حجر اسود دے متعلق صحیح ابن خزیمہ دے اندر صحیح سند دے نال موجود ہے، آمنہ دلال علیہ السلام نے ارشاد فرمایا، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما بیان کر دینے کہ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا قیامت دے دن حجر اسود دی زبان ہوئے گی اور جس خوش دو ایدے ہونٹ ہونگے، جس خوش نصیب نے اس پتھر نو ہاتھ لگایا ہوئے گا یا ہونٹان دے نال چمیا ہوئے گا، میرے آقا فرماندے نے قیامت دے دن حجر اسود اس خوش نصیب دے بارے گواہی دے گا۔ دوسری روایت جامع ترمذی دے اندر حسن سند دے نال موجود ہے، حضرت ابن عباس رضی اللہ عنہ بیان کر دینے کہ آمنہ دلال علیہ السلام نے ارشاد فرمایا قیامت دے دن اللہ حجر اسود نو اٹھائے گا اور او دیاں دو اکھاں ہون گیا جدے نال حجر اسود ویندہ ہوئے گا اور او دی زبان ہوئے گی جدے نال بولدہ ہوئے گا۔ تے میرے آقا علیہ السلام فرماندے نے بوسا لین والے اور ہاتھ لگان والے آندے میں حق دے اندر حجر اسود جیڑا ہے گواہی دے گا۔ میرے بھائی میں عرض اے کر رہا سا کہ کعبے دے ایک کونے دے اندر حجر اسود نو جناب ابراہیم علیہ السلام نے نصب کر دیتا ہے، یعنی بیت اللہ مکمل طور تے تعمیر ہو جاندہ ہے۔ تے اللہ ذوالجلال والی کرام اپنے قرآن دے اندر اعلان فرما رہے ہیں وَعَهِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِّرَ بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْعَاكِفِينَ وَالرُّكَّعِ السُّجُودِ۔ جدو بیت اللہ تعمیر ہو گیا تے اللہ دی طرف دونوں باپ بیٹے انو حکم ملدا ہے۔ اللہ فرماندے نے اساں نے ابراہیم علیہ السلام اور جناب اسماعیل علیہ السلام کو لو وعدہ لے آئے کہ طواف اعتکاف رکوع اور سجدے کرنے والے واسطے میرے گھرنوں پاک کر دیو، میرے گھرنوں صاف کر دیو۔ ان دونوں باپ بیٹے بیت اللہ دی صفائی ستھرائی بھی کر دیندے نے تے اللہ فرماندے نے اے میرے پیارے خلیل ہن تسی صفائی بھی کر دیتی ہے، بیت اللہ بھی تعمیر ہو گیا ہے تے اے میرے پیارے خلیل ہن لوگاں دے اندر اعلان حج فرما دیو۔ اللہ فرماندے نے وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ، اے میرے خلیل لوگانو حج دا اعلان کر دیو یَأْتُوکَ رِجَالًا وَعَلَىٰ كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ۔
گئے. پھر اعلان حج دے بعد کعبۃ اللہ دے اندر پیدل بھی آؤن گے, اونٹاں تے سوار ہو کے بھی آؤن گے, قریب تو بھی آؤن گے تے دور تو بھی آؤن گے. اور اس آیت دی تفسیر اندر, تفسیر مظہری اندر حسن سند دے نال موجود ہے. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما بیان کر دینے کہ جدو پیارے خلیل علیہ السلام نے کعبۃ اللہ دی تعمیر کر لئی, تعمیر تو فارغ ہو گئے تے اللہ فرمان دینے اے میرے ابراہیم لوگاں نو کہہ دیو کہ میرے اس گھر دا حج کرو. تے جناب خلیل علیہ السلام عرض کر دینے اے میرے پروردگار میری آواز کتوں تک جائے گی. اللہ فرمان دینے اے میرے خلیل اعلان کرنا تو اڈا کام میں, دنیا دے کونے کونے تے تو اڈے اعلان نو پہنچا دینا میں رب دا کام میں. پھر جناب ابراہیم علیہ السلام نے اعلان فرمایا ایھا الناس کتب علیکم الحج الی البیت العتیق فحجوا. لوگو اللہ نے تو اڈے تے بیت العتیق دا یعنی بیت اللہ دا حج فرض کر دیتا ہے, لہذا اس گھر دا حج کرو. فسمعه ما بین السماء والارض, زمین اور آسمان دے درمیان ہر چیز نہیں پیارے خلیل علیہ السلام دے اعلان حج نو سن لیا سی. اور پھر اس گھر دے ارد گرد جیڑا طواف کر یا کیتا جاندا ہے او بھی تے عبادت ہی ہے نا, جیسا کہ قرآن کہہ رہے ہیں. اللہ فرمان دینے وَلِيَطَّوَّفُوا بِالْبَيْتِ الْعَتِيقِ, لوگاں نو چاہیے کہ لوگ بیت عتیق دا طواف کرن. اور صحیح بخاری دے اندر موجود ہے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے کہ آمنہ دلال علیہ السلام جدو مکہ معظمہ دے اندر تشریف لے آئے تو وضو کر کے بیت اللہ دا آپ علیہ السلام میں طواف کیتا سی, لہذا وضو کر کے بیت اللہ دا طواف کرنا چاہیے. اور جامع ترمذی دے اندر نا صحیح سند دے نال موجود ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما بیان کر دینے کہ آمنہ دلال علیہ السلام نے ارشاد فرمایا بیت اللہ دا طواف نماز ہے, لیکن اے دے اندر اللہ نے گفتگو کرنی جائز رکھ دیتی ہے, لہذا طواف دے دوران گفتگو کرو تے اچھی گفتگو کرو. اور اسی طرح طواف دے حوالے دے نال تیسری روایت بھی اپنے ذہن نشین فرما لو, سنن نسائی دے اندر صحیح سند دے نال اے روایت موجود ہے. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما اس حدیث دے راوی نے بیان کر دینے کہ آمنہ دلال علیہ السلام نے ارشاد فرمایا جس بندے نے بیت اللہ دا 7 مرتبہ طواف کیتا انہوں ایک غلام آزاد کرن دے برابر اللہ ثواب عطا فرما دیں گے. دعا فرماؤ اللہ سانو ساڈی زندگی دے اندر بار بار بیت اللہ دے طواف نصیب فرما چڑھے, آکھو آمین. اللہ سانو ساڈی زندگی دے اندر بار بار حج دی شکل دے اندر یا عمرے دی شکل دے اندر بار بار سانو بیت اللہ دے طواف کرنے نصیب فرمائے. اللہ مدت گزری سیک دے آنو جوگی سانگ بنانو جی کردہ تیرے کر دے دوالے نس نس کے ربا بھیریاں پانو جی کردہ. اللہ تیرا کر ویکھا تیرا در ویکھا تیرے در وچ رکھ رکھ سر ویکھا جتھے ایک نماز دی لکھ بن دی اور جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمرہ لنگان نو جی کردہ. صفا مروہ تیرے شاعر نے صفا مروہ تیرے
میرے شاعر نے انہاں دعاں وچ منگیا شاعر نے اما ہاجرہ وانگو بے صبری نال پھیریاں پان نو جی کردا میرا جی کردا میرا دل کردا ساوا گنبد اکھیاں دے وچ پھردا جنہیں ساری دنیا ٹھار دیتی میرا بھی ٹھنڈ پان نو جی کردا اللہ سچیا کوئی فریاد ساڈی کر دے پوری آس مراد ساڈی تیرے پاک نبی تو میں صدقے جان بس صدقے جان نو جی کردا میرے بھائی اے او کعبۃ اللہ ہے کہ جدیاں بنیاداں جناب ابراہیم علیہ السلام نے بلند کیتیاں سن اور پھر اے اوئی بابرکت گھر ہے کہ جدی بے ادبی بولو رب نو وارا کھاندی ہولی بول دے پے وارا کھاندی بیت اللہ دی بے ادبی عرش والے پروردگار نو گوارا نہیں بنو جرہم والے بہت زیادہ اللہ دیا نافرمانیاں دے اندر گزر چکے سن انہاں دے اندر دو بدبخت مرد اور عورت مرد اوصاف سی تے نائلہ عورت سی دونوں دے آپس دے اندر غلط تعلقات بنے اور تعلقات ایتھوں تک انہاں دے پہنچ گئے کہ انہاں بدبختہ نے بیت اللہ دے اندر داخل ہو کے تے بدکاری دا ارتکاب کیتا رب العالمین نے اپنے غضب اور غصے دے نال انہاں نو اسے ویلے ہی پتھر دا بنا دیتا دونوں پتھر دے بن گئے نے مکے والیاں نے ہن انہاں نو عبرت انہاں دے کولو عبرت حاصل کرنے واسطے کعبۃ اللہ دے دروازے دے سائڈ دے سجے اور کھبے انہاں نو کھلار دیتا تاکہ انہاں نو ویکھ کے لوگاں نو عبرت حاصل ہو سکے کہ اے او بدبخت نے کہ جنہاں نے رب دے گھر دی بے حرمتی کیتی اللہ نے انہاں دے اتے اپنا غضب ایسا نازل کیتا کہ قیامت تک واسطے انہاں نو اپنی پکڑ دے اندر مبتلا کر دیتا ان وقت گزردا گیا کئی سو سال گزر گئے بالآخر ایک ایسا وقت آیا کہ اے ہوئی مکے والے جڑے نے انہاں دونوں بتاں نو اپنا معبودان برحق سمجھن لگ پیندے نے پوجا کرن لگ پے تو بہرحال دسنا یہ مقصود ہے کہ کعبۃ اللہ دی حرمت جیڑی ہے کعبۃ اللہ دی عزت رب نو بڑی پیاری ہے اور اس عظمت والے گھر دے متعلق بھی تانوں پتہ ہے کہ یہ دی حفاظت دا جو ذمہ عرش والے رب نے لے آئے جیسا کہ تانوں پتہ ہے کہ ابرہا کافر ہاتھیاں دا لشکر لے کے آیا اور دعویٰ کی ہے یمن چو چلے ہاتھیاں دا لشکر لے کے آیا دعویٰ ہے کہ میں ایک کعبۃ اللہ جیڑا ہے گرا دینا ہے انہوں نعوذ باللہ میں تباہ کر دینا آیا نا جدو مکہ معظمہ دے اندر داخل ہویا تے اس بدبخت دے اتے رب العالمین نے ابابیلاں دے ذریعے انہوں تباہ و برباد کر کے رکھ دیتا چنجاں دے وچوں انہاں نے کینکر سٹے نے ہاتھیاں والے اور ہاتھی جیڑے میں تباہ ہوندے جا رہے نے تے رہندی دنیا تک نا رب العالمین نے اعلان فرما دیتا علم ترى کیف فعل ربک باصحاب الفیل محبوب سونیا کیا تساں نے ویکھیا نہیں کہ تیرے رب نے ہاتھی والے نال کی کیتا ہے علم یجعل کیدہم فی تضلیل کیا انہاں دے مکر و فریب نو بیکار نہیں کر دیتا وَأَرْسَلَ عَلَيْهِمْ طَيْرًا أَبَابِيلَ
اور ਉਹਨਾਂ ਤੇ ਪਰਿੰਦਿਆਂ ਦੇ ਲਸ਼ਕਰ ਭੇਜ ਦਿੱਤੇ, ਯਾਨੀ ਚਿੜੀਆਂ ਦੇ ਝੁੰਡ ਭੇਜ ਦਿੱਤੇ। ਤਰਮੀਹਿਮ ਬਿਹਿਜਾਰਤਿਮ ਮਿਨ ਸਿਜੀਲ, ਉਹਨਾਂ ਪਰਿੰਦਿਆਂ ਨੇ ਉਹਨਾਂ ਦੇ ਉੱਤੇ ਮੱਟੀ ਪੱਥਰ ਦੇ ਕੰਕਰ ਬਰਸਾਏ। ਫਜਅਲਹੁਮ ਕਅਸਫਿਮ ਮਾਕੂਲ, ਉਹਨਾਂ ਦੇ ਜਿਸਮ ਦੇ ਅਜ਼ਾ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਬਿਖੜ ਗਏ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਖਾਦਾ ਹੋਇਆ ਬੋਸਾ ਹੁੰਦਾ ਹੈ। ਅਬਰਾ ਕਾਫਿਰ ਜਦ ਕਾਬੇ ਨੂੰ ਢਾਣ ਆਇਆ, ਤੂੰ ਅਬਾਬੀਲਾਂ ਨੂੰ ਹੁਕਮ ਸੁਣਾ ਦੇਣਾ ਹੈ। ਉਹ ਚੁੰਝਾਂ ਚੋਂ ਕੈਂਕਰ ਘੇਰਦੇ ਨੇ, ਤੂੰ ਉਹਨਾਂ ਦੇ ਬੰਬ ਬਣਾ ਦੇਣਾ ਹੈ। ਜਦੋਂ ਹਾਥੀ ਨੂੰ ਮਾਰਨੇ ਦਾ ਹੋਵੇ ਮਕਸਦ, ਤੂੰ ਉਹਦੀ ਸੁੰਡ ਤੇ ਕੀੜੀ ਲੜਾ ਦੇਣਾ ਹੈ। ਭਲਾ ਹਾਥੀ ਤੇ ਕੀੜੀ ਦੀ ਕੀ ਨਿਸਬਤ, ਆਪਣੀ ਕੁਦਰਤ ਦੇ ਮੰਜ਼ਰ ਬਤਾ ਦੇਣਾ ਹੈ। ਦਿਲ ਕਰੇ ਪੈਗੰਬਰ ਦੀ ਨਾ ਮੰਨੇ, ਚਿੱਟਾ ਕੋਰਾ ਜਵਾਬ ਸੁਣਾ ਦੇਣਾ ਹੈ। ਹੁੰਦਾ ਉਹ ਜੋ ਤੈਨੂੰ ਮਨਜ਼ੂਰ ਹੋਵੇ, ਤਗੜੇ ਮਾੜਿਆਂ ਕੋਲੋਂ ਮਰਵਾ ਦੇਣਾ ਹੈ। ਹਰ ਦੇ ਨਫੇ ਨੁਕਸਾਨ ਦਾ ਤੂੰ ਮਾਲਿਕ, ਲੱਖਾਂ ਵਾਲਿਆਂ ਦੇ ਕੱਖ ਉਡਾ ਦੇਣਾ ਹੈ। ਜਿਹਦਾ ਕੱਖਾਂ ਦੀ ਕੁੱਲੀ 'ਚ ਗੁਜ਼ਰ ਹੋਵੇ, ਉਹਨੂੰ ਘਰ ਮਹੱਲ ਅਤਾ ਦੇਣਾ ਹੈ। ਇਹ ਤੇ ਮੇਰੇ ਪਰਵਰਦੀਗਾਰ ਦੀ ਮਰਜ਼ੀਆਂ ਨੇ ਨਾ। ਬੜੇ ਬੜੇ ਲਸ਼ਕਰਾਂ ਨੂੰ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਚਾਂਦ ਤੇ ਅਬਾਬੀਲਾਂ ਦੇ ਕੋਲੋਂ ਤਬਾਹੋ ਬਰਬਾਦ ਕਰਵਾ ਦੇਣ। ਇਹ ਉਹ ਗੁਫ਼ਤਗੂ ਹੈ ਜਿਸ ਗੁਫ਼ਤਗੂ ਦੇ ਅੰਦਰ ਦੱਸਿਆ ਗਿਆ ਕਿ ਇਬਰਾਹੀਮ अलैहिस्सलातो वस्सलाम ने काबतुल्लाह ਨੂੰ ਤਾਮੀਰ ਕੀਤਾ ਸੀ। ਅੱਲਾ ਦੇ ਹੁਜ਼ੂਰ ਦੁਆ ਹੈ ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਬਾਰ-ਬਾਰ ਕਾਬਤੁल्लाह ਦਾ ਤਵਾਫ ਕਰਨ ਦੀ ਤੌਫੀਕ